بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ نُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَى وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَى كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا وَاعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ تو جدوں ابراہیم آکھیا میرے ربا مینوں وکھا تو مردیاں نوں کیویں زندہ کرے گا، فرمایا تیں بھلا تینوں یقین نہیں آیا؟ اس ابراہیم آکھیا کیوں نہیں؟ تو پر میرے دل تے قرار تسلی لئی، فرمایا پھر تو 4 پنچھی پھڑ، پھر انہاں نوں اپنے ول کوکر تے لا، مڑ کے انہاں دا ایک ایک ٹوٹا ہر پہاڑ تے رکھ دے، مڑ کے انہاں نوں بلا، او تیرے کول نسے آؤن گے، تو سمجھ لے واقعی اللہ سباں تے غالب کمال حکمت والا ہے۔ مَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ كَمَثَلِ حَبَّةٍ أَنبَتَتْ سَبْعَ سَنَابِلَ فِي كُلِّ سُنبُلَةٍ مِّائَةُ حَبَّةٍ وَاللَّهُ يُضَاعِفُ لِمَن يَشَاءُ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ۔ انہاں لوکاں دی مثال جڑے اللہ دے رستے وچ اپنے مال خرچ کردے نے، ایک دانے دی ہے مثال وانگر اے جیس اگائے 7 سٹے، ہر سٹے وچ 100 دانے نے، تے اللہ جدے لئی چاہندا ہے ودھا دیندا ہے، تے اللہ فراخی والا وسیع علم والا ہے۔ الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا يتبعون ما انفقوا منا ولا اذى لهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ او لوگ جڑے اپنے مال اللہ دے رستے وچ خرچ کردے نے، مڑ کے نہ پیچھے لاؤندے نے احسان جتاونا، جو خرچ کیتا دے نہ ہی ستاونا، انہاں لئی انہاں دا ثواب انہاں دے رب کولے، تے انہاں تے نہ کوئی خوف ہوے گا تے نہ ہی وہ دلگیر ہون گے۔ قول معروف ومغفرۃ خیر من صدقۃ یتبعها اذی واللہ غنی حلیم۔ سچا بول تو معاف کر دینا او صدقے نالوں چنگا ہے جدے پچھوں دکھ دینا ہووے، تے اللہ بے پرواہ بہت بردبار ہے۔ یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی کالذی ينفق مالہ رئاء الناس ولا یؤمن باللہ والیوم الآخر فمثلہ کمثل صفوان علیہ تراب فأصابہ وابل فترکہ صلدا لا یقدرون علی شیء مما کسبوا واللہ لا یہدی القوم الکافرین۔ ایمان لے آن والیو اپنیاں صدقیاں نوں بیکار نہ کرو، احسان جتا کے تے دکھ دے کے۔ اس بندے وانگر جڑا اپنا مال لوکاں دے دکھاوے لئی خرچ کردا ہے تو اللہ تے روز آخر تے ایمان نہیں رکھدا، تاں او دی مثال چکنے پتھر ورگی جدے اوپر مٹی پئی ہوئے، پھر او دے تے زوردار مینہ ورے، پھر سخت چٹان رہ جاوے، او ریاکار جو کماندے نے او دے وچوں کسے شے تے قابو نہیں پاؤن گے، تے اللہ نا شکرے لوکاں نوں ہدایت نہیں دیندا۔